بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا قیامت تک نہ لگے گرہن جسنوں وچ عرب دی سونا او چن آیا قیامت تک نہ لگے گرہن جسنوں وچ عرب دی سونا او چن آیا خدا تو گھٹ باقی سب تو اد لکھ رتبہ سونا بلند آیا تے 1,00,000 تے کئی ہزاراں وچوں سونے اللہ نو زیادہ پسند آیا تے 1,00,000 تے کئی ہزاراں وچوں سونے اللہ نو زیادہ پسند آیا قیامت تک نہیں آنا نواں نبی کوئی قیامت تک نہیں آنا نواں نبی کوئی کر کے بوغا نبوت دا وہ بند آیا ہر قسم دی حمد و ثنا بادشاہی شہنشاہی اس اللہ وحدہ لا شریک دی ذات گرامی سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی مزو سامینو سامیا بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماؤ بہنوں اللہ کریم دی وارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڑا سارے دا اج دا اس مقام تے جوا ہونا میرا خطبہ جمعہ بیان کرنا تھوڑا سماعت فرمانا اللہ دی ذات اپنے بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ شرع صدر فرمائے منو کتاب و سنت دی مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے گزشتہ قبل ایک خطبہ جمعہ تو جس عنوان دا جس ٹاپک دا سلسلہ شروع کیتا گیا انشاءاللہ اسی ٹاپک دی لحاظ دنال موضوع دی لحاظ دنال اج گفتگو کرانگے اللہ دی ذات میرے سمیت سبنانو اس اسلامی امور و اسلامی احکامات
جیڑی اللہ تعالی نے خاص کیتے اپنے مومن بندے تے مومن بندیاں واسطے اللہ دی ذات او دے مطابق سانو زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام نے اللہ دا قرآن بیان کیتا تے لوگوں نے سمجھایا سمجھان دیاں کوششاں کیتیاں۔ جس طرح نبی پاک دا لقب رحمت للعالمین ہے، اسی طرح نبی پاک دے سمجھان دا طریقہ بھی رحمت ہے، دسن دا طریقہ بھی رحمت ہے، اودے تے عمل کروان دا طریقہ بھی رحمت ہے۔ 90% ساڑیاں قوماں اندر اگر فساد ہے، اگر لڑائیاں تے جھگڑے نے نا، وہ یہی چیزاں نے جیڑیاں کچھ چیزاں کل پچھلے خطبہ جمعہ اندر گزشتہ اس جمعے اندر بیان کیتیاں گئیاں تے کچھ چیزاں انشاءاللہ آج اساں پڑھنیاں تو سننیاں نے۔ یقین جان لو اگر اسی تہیا کر لئیے اسی وہ چیزاں دا بالکل بائیکاٹ کر دینے تے اس طرح دے مومن بندے تے مومن بندیاں بڑھنا ہے جس طرح دا اللہ دے قرآن نے سلف صالحین نے اصحابہ کرام نے تابعین نے تبع تابعین نے بنن دا حکم دیتا۔ جس طرح بن کے وکھایا ایمانی لحاظ نل، توکل لحاظ دے نل، تقوی دے لحاظ دے نل، مخلصی دے لحاظ دے نل، تے اللہ تعالیٰ دی قسم اس دنیا اندر جتنے فساد مسلمانہ دے اپنے بنے نے، جنیاں لڑائیاں نے، او بس سانو اس سارے معاملات ختم کرن دی دیڑے، عمل کرن دی دیڑے، رب کعبہ دی قسم سارے فساد تے جھگڑے ختم ہو جانے۔ اللہ تعالیٰ نے اسی وجہ تو آکھیا کو انفسکم و اہلیکم نارا، خود بھی بچنے جہنم دی آگتوں تے اپنی قریبیاں نو بھی بچانا۔ بلا تاخیر میں اپنی بات دا آغاز کرنا۔ میری ارتسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دی سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا۔ اللہ فرما رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم، فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا، فرمایا ایمان والیوں کو انفسکم میں، فرمایا اپنے آپنوں بھی بچاؤ، وَأَغْلِيكُمْ نَارًا، اپنی اہلوں عیالوں بھی بچاؤ، اپنی قریبیاں نو بھی بچاؤ، اپنے رشتہ داراں بھی بچاؤ، جتنے تواڈے قریبی نے ساریاں تو بچاؤ جہنم دی اگ تو، انہاں ساریاں نو آزاد کر دیو جہنم دی اگ تو۔ اللہ دی ذات ہے جیڑی بندیاں نو جنت دے اندر داخل کرنے والی ہے، جیڑی بندیاں نو جہنم دے اندروں آزاد کرنے والی ہے۔ لیکن اللہ فرما رہے ہیں بالکل میں کی ذات میں ہی قادر ہاں، لیکن تساں ذریعہ بننا ہے، انہاں سمجھانا ہے، انہاں تبلیغ کرنی ہے، بات کرنا ہے۔ فرمایا اس بات دا ایمان بنے گا اے بندے اللہ والے بن جان گے، کو انفسکم میں وَأَغْلِيكُمْ نَارًا،
تے دا مطلب سب تو پہلا جویں گزشتہ خطبہ جمعہ دے اندر گل شروع ہوئی سربراہاں نو پہلا دین والا بننا پوے گا ماں باپ نو پہلا نیک بننا پوے گا تے اولاداں نیک بنن گیاں اگر ماں باپ نیک کوئی نہیں اولاد 100% جانچنے کی اولاد بعد نکلے اولاد بھی نیکی تو دور گھندی ہوئے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک دورتا اپنے آپ نوانا ربکم اللہ دا دعویٰ کرنے والا جیدہ نام فرعون ایدی بیوی نے جیدوں جناب موسیٰ دی دعوت سنی نا انہی آکھیا مامنا بربی موسیٰ ہی کہن لگیاں میں ایمان لے کے آئیاں موسیٰ دے رب تے ایمان لے کے آئیاں آج تو بعد میرا رب او ہوئی ہے جیرا موسیٰ دا رب آج تو بعد میرا مشکل کشا ہو گئی ہے جیرا موسیٰ دا مشکل کشائے آج تو بعد میرا غاجب درواہ ہو گئی ہے جیرا جناب موسیٰ دا غاجب دروائے انہاں دی بیوی حضرت سیدہ آسیہ نے کلمہ پڑھ لیا مسلمان بن گئیاں اللہ دی توحید دا اعلان کرنے والیاں بن گئیاں ان دیکھنا اللہ تعالیٰ نے کس طرح دیا عورتاں بنائیاں حضرت آسیہ بھی ایک عورت سنے انہاں نے اپنا خامند نام دا سب تو وڈا مشرک کلا مشرک ہی نہیں اپنے آپ نو رب بھی کہن والا ہے کلا مشرک ہی نہیں اپنے آپ نو سب تو وڈا رب کہندا ہے کلا مشرک ہی نہیں اپنے آپ نو سب تو وڈا داتا تے دستگیر مندا ہے لیکن انہاں دی اگلیاں نے اپنے خامند فرعون دے ڈر تو کلمہ نہیں چھڑیا بلکہ اپنے فرعون انہاں دا خامند انہاں دے سامنے کہن لگیاں او دے سامنے برملا عورتیں اعلان کر دیاں نے آمنا برب موسیٰ میرا اوہ رب جیرا موسیٰ دا رب میرا اوہ مشکل کشائے جیرا موسیٰ دا مشکل کشائے ایوی ایک عورت سنے انہاں کول اللہ نے کوئی غیبی مدد اللہ نے عطا نہیں کی تھی اللہ نے کوئی غیبی فرشتیاں دا گروہ انہاں نو عطا نہیں کیتا ایوی ایک عورت سن ایوی جن صورت رکھیا کر دیاں سننا لیکن دل دی اندر تقوائے دل دی اندر اللہ دا توکلے دل دی اندر ایمان دا بڑا جذبائے انہاں نے حضرت موسیٰ تے ایمان لے آندا انہاں دا خامن طرح طرح دیاں مصیبتاں دیندا انہاں دی اتے بھاری بھاری پتھر رکھ دیندا انہاں دے ہاتھ دے اندر کل ٹھوک دیندا طرح طرح دیاں تکلیفاں تے پریشانیاں دیندا لیکن حضرت آسیہ فرماندیاں نے اگر میری روح بھی قبض ہو جائے اللہ دی رات منو شہادت دا مرتبہ بھی عطا کر دے پھر بھی میں کلمہ نہیں چھڑنا منو مار مار کے میرا چمڑا لا دیتا جائنا پھر بھی میں موسیٰ دے رب دا کلمہ نہیں چھڑنا او دے پوکے والی آت وجہ گور جملے نے او بھی ایک وقت دی عورت سنے جنہاں نے عورت ہندیاں کلمے دا مان رکھے آؤ جنہاں نے عورت ہندیاں کلمے دا یقین رکھے آؤ عورت بن کے کلمے دی دعوت کلمے دی تبلیغ دیتی آج کل دیاں ساڑیاں ماما بینا کیوں نہیں اپنے گھران دی اندر نفاذ اسلام کر دیا کیوں نہیں اپنے گھران دی اندر نفاذ دین کر دیا ساڑے پڑا ساڑے باپ ساڑے وڈے کیوں نہیں اپنے گھران دی اندر نفاذ اسلام کر دے کیوں نہیں اپنے گھران دی اندر دین دا پرچار کر دے انہاں دی اتے تے مشکلہ میں کوئی نہیں جس طرح دیاں مشکلہ سابقہ دور اندر گزر گئیاں انہاں دی اتے تے اس طرح دیاں مصیبتاں بھی نہیں جس طرح دیاں سابقہ دور
گزر گئیاں انہاں نے مصیبتاں دے اندر رہ کے پریشانیاں دے اندر رہ کے انہاں نے جناب مصیبتاں برداشت کر کے کلمے نو اپنایا لیکن ساڈے کولوں مشکلاں وی کوئی نہیں آسانی نال کلمے دا پیغام دے سکنے آؤ آسانی نال اپنے گھراں دے اندر اسلام دا نفاذ کر سکنے آؤ لیکن اسی کر دے کیوں نہیں ساڈے دل من دے کوئی نہیں ساڈے دل اس چیز وال راغی بھی نہیں ہویا کر دے اللہ اکبر اللہ دو قسم دی عورتاں نے ایک او قسم دی عورت جنہاں دا نام حضرت آسیہ ہے ایک عورت جیڑی اج دے دور دی عورت جیڑی اپنی بچیاں نو دینی کلچر نہیں سکھاندی بلکہ اپنی بچیاں نو مغربی کلچر ور راغب کر دیتا ہے اپنی بچیاں نو میوزک انڈسٹری وال راغب کر دیتا ہے اپنے بچیاں نو گانیاں دی انڈسٹری وال راغب کر دیتا ہے دو قسم دیاں عورتاں انہاں دا فرق زمین و آسمان دا ہے انہاں دے اندر فرق بڑا زیادہ ہے ایک عورت ہاتھ دے اندر کل برداشت کر کے بھی نعرہ توحید لگاندی ہے ایک عورت پکھے دے نیچے بیٹھ کے بھی مغربی کلچر نو پرموٹ کر دیے ایک عورت سر تے باڑی بڑی پتھر رکھ کے بھی اللہ دا قرآن پڑھ دیے ایک عورت سیاں دے تھلے بہ کے بھی گانے سن دیے ایک عورت ایک گھر دا سربراہ ایک مرد تپ دیاں ریتاں تے جناب لیٹ کے تے پتھراں دا بدن برداشت کر کے آغا دا نعرہ لگائی جاندا ہے ایک مرد ایسا ہے گڈیاں دے اندر بہ کے ایسیاں دے اندر بہ کے طرح طرح دیاں اللہ دیاں نعمتاں کھا کے تے قدم کر کے اسی اللہ دے شکوے تے شکایتاں کردا ہے تو نظریے نے مرد تے عورتاں دے اندر خدا را اگر اسی نظریہ اپنا لئیے جس طرح دا نظریہ سابقہ لوگاں دے اندر سی جس طرح دا نظریہ سابق امت دے اندر سی جس طرح دا نظریہ پہلے پہلے کلمہ پڑھنے والیاں دے اندر سی تے مینوں پیدا کرنے والے رب دی قسمیں اس دھرتی تے اسلام نظر آئے گا مسلمان غالب آ جان گے اسلام غالب آ جائے گا واللہ غالب علی امرہ اس بات دا پیغام پورا ہو جائے گا ایدی وجہ کی یہ سب تو پہلا ساڑھے سربراہ نو دین والا بننا پینا ہے جدو سربراہ دین والے بن جانگے تم بچے بھی دین والے بن جانگے جدو سربراہ قرآن پڑھنے والے بن جانگے تو بچے بھی قرآن پڑھنے والے بن جانگے جدو سربراہ اس طرح دی زندگی گزارن گے جس طرح دا نبی پاک نے حکم دیتا پھر جناب بچے بھی اس طرح دی زندگی گزارن گے اللہ اکبر اللہ کیوں نہ ترپاندہ جاواں نام محمد سن کے لوگوں ٹھنڈ سینے وچ پیندی ہے نام محمد سن کے لوگوں ٹھنڈ سینے وچ پیندی ہے دل دی درکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے نام محمد سن کے لوگوں صلی اللہ علیہ وآلہ وسلم نام محمد سن کے لوگوں سینے وچ ٹھنڈ پیندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے صلی اللہ پئی کہندی ہے میرا آقا سب تو اعلیٰ سب تو شان سوایا ہے میرا آقا سب تو اعلیٰ سب تو شان سوایا ہے جس نے
جان دی بازی لا کے ہر تھان حق پہنچایا ہے ہر تھان حق پہنچایا ہے میرا آقا سب تو اعلیٰ سب تو شان سوایا ہے جس نے جان دی بازی لا کے ہر تھان حق پہنچایا ہے وہ چلدا جاوے فرشتیوں پر وہ چلدا جاوے فرشتیوں پر آواز فلک تک پیندی ہے دل دی درکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے صلی اللہ پئی کہندی ہے نبی پاک علیہ السلام دا سونا پیغام ہے پھر سب تو پہلا اللہ دے پیغمبر نے انہاں عورتاں دے بارے دسیا انہاں دا انعام کی بندا ہے جیڑیاں عورتاں سوال کر دیاں نے اسی اپنے بچیاں دی چنگی تربیت کران گے اپنے گھر دے اندر سونا دینی ماحول لے کے آواں گے تے ایدا سانو جناب فائدہ کی ملے گا ایدا سانو جناب فائدہ کی حاصل ہوئے گا نبی پاک نے ان عورتاں دے بارے حدیث مبارکہ بیان کر دی تھی نبی پاک نے جدو ہجرت مدینہ کر لئی ہجرت مدینہ ہو گئی ہے جن مسلمان نے سارے مدینہ پاک اندر تشریف فرما ہو چکے نے انہاں دے اندر کچھ صحابات کچھ صحابیات نے اللہ دے پیغمبر دی بیعت اجے تک نہیں کی تھی بڑی توجہ نال جملہ سنن والا انہاں نے بیعت تو قاصر ہو گئے نے یعنی کہ کچھ بندے رہ گئے نے جنہاں نے اجے تک اللہ دے پیغمبر دے ہاتھ مبارک دے بیعت کیتی نہیں کیتی بیعت تو محروم رہ چکے نے انہاں دے اندروں کچھ بندے آگئے انہاں نے اللہ دے پیغمبر دے دستے مبارک دے بیعت کیتی انہاں تو بعد ایک انصاری صحابی آئیاں نے بڑے ساریاں صحابیاں دیاں سردار بن کے آئیاں نے انہاں دیاں سربراہ بن کے آئیاں نے انہاں دیاں سربراہی دی طور تے اُتے آئیاں نے اللہ دے پیغمبر کو اجازت چاہیاں رحمت کائنات نے اجازت دے دی تھی عورت آکے کہنے لگی محبوب سونیا تو آٹے تم میرے جناب بچے بھی قربان ہو جانے میرا ماں باپ بھی تو آٹے تو قربان ہو جائے اللہ دے پیغمبر ایک مسئلہ پوچھنا جانیاں اللہ دے پیغمبر نے فرمایا بولو نا کیرا مسئلہ پوچھنا چاندیاں جے صحابیاں کہنے لگیاں اللہ دے پیغمبر مرد حضرات جیویں نیکیاں کر دینے جیویں اللہ نے انہوں نیکیاں دے موقع دیتے نے اس طرح دے موقع عورتاں دے کولتے نہیں نہ موجود ہے یعنی کہ مرد حضرات جہاد کرن واسطے جاندے نے اسی عورتاں تے نہیں نہ جا سکدیاں مرد حضرات فلاں نیکی دا کام کر دینے اسی عورتاں تے نہیں نہ جا سکدیاں یعنی کہ خطیب بنے تے مرداں دے اندروں زیادہ تر امام بنن تے مرداں دے اندروں اللہ دے پیغمبر دی سامنے عورت نے آکھے آؤ ہے اللہ دے نبی جی مرداں تے فرض نماز جماعت نل پڑھنے لیکن ساڑیاں عورتاں تے فرض کوئی نہیں یعنی کہ مرد حضرات نیکیاں کر کے نیکیاں لے جاندے نے انہاں دیاں نیکیاں ساڑے تو واد جاندیاں نے جلسے مرد کرواندے نے جلسیاں تے مرد جاندے نے کیونکہ زیادہ ضروری انہاں دا بندا ہے اس وجہ تو دینی مجلساں بہتیاں مرد حضرات ٹینڈ کر دینے جدی وجہ تو انہاں نو نیکیاں بہتیاں مل دیاں نے
साडे वास्ते भी कोई पैकेज दसो लाओ, सानू भी इहदा कोई तरीका दसो लाओ। इंज ना होवे कल क़यामत दा दिन होवे ते मर्दां दियां नेकियां बहुतियां चलियां जाने, असी औरतां पिछे रह जाइए। कुर्बान जावां उस सिगाबिया ते इन्हां जुमलियां तो। उन्हां नू फिकर सी नेकियां कट्ठियां करन दी, उन्हां नू लालच सी नेकियां कट्ठियां करन दा, उन्हां नू दौलत कट्ठी करन दा लालच नहीं सी, उन्हां नू नेकियां कट्ठियां करन दा लालच सी, उन्हां नू पैसे कट्ठे करन दा लालच नहीं सी, उन्हां नू नेकियां कट्ठियां करन दा लालच सी। अल्लाह दे पैगंबर बड़े रशक दे अंदर आ गए, अपने सहाबा नू मुखातब फरमाया ते कहन लगे मेरे सहाबा मैनू एक गल तैनूं दसना, क्या अज तो पहला तुसां किसी औरत दे जुमले सुने ने कि नहीं सुने? सहाबा कहन लगे महबूबा सानू रब्बे काबा दी कसम है अज तो पहला इस तरह दे जुमले किसी औरत दी जबान तो सुने कोई नहीं, इस तरह दा जज्बा एसार विखिया कोई नहीं, इस तरह दा जज्बा ईमानी तकिया कोई नहीं। अल्लाह दे पैगंबर ने फरमाया अच्छा है मेरी सिंगापिया गल सुन, उन्हां औरतां ते बाड़े पैगाम है जेड़ियां औरतां कींदियां ने घर अंदर तरबियत करन दा होएगा कि अपने बच्चियां नू दीनी राह उत्ते चलान दा नेकी की मिलेगी, इदा सानू अजर की मिलेगा। अल्लाह दे पैगंबर ने फरमाया बीबी तेरे खामदियां दूजे मर्द जिहाद करने वास्ते जाणगे, इन्हां ने जिहाद करना है, तरह तरह दे कुफार नू कत्ल करना है, इन्हां गर्मी सर्दी बर्दाश्त करनी है, इन्हां ने धुप छां बर्दाश्त करनी है, इन्हां ने भुख प्यास बर्दाश्त करनी है। इन्हां दा काम बड़ा मुश्किल है लेकिन तुहाडा काम बड़ा आसान है। बीबी कहन लगी महबूब सोने दसो नाओ, फरमाया अगर इन्हां ने जिहाद करना है तुसां जिहाद नहीं करना, इन्हां ने वो काम करना है जेड़ा फर्ज कर दिता मर्दां दे उत्ते, तुसां वो काम नहीं करना। यानी कि दीनी मजलिसां ज़्यादातर मर्द करदे ने, दीनी महफिलां ज़्यादातर मर्द तमाम करदे ने, तुसी दीनी मजलिसां दे अंदर ना भी जाओ ना, दीनी महफिलां ना भी अटेंड करो ना, तुसी जनाब जिन्ने भी दीनी जलसे ते जुलूस ने ना भी अटेंड करो, तुहाडे मर्द तरह तरह दियां औखियां नेकियां बाहर करदे रहना, तरह तरह दियां औखियां नेकियां करदे रहन ते तुसां अपने घर दे अंदर रह के अपने खामद दी अपनियां बच्चियां नू इस्लाम दे रस्ते ते लगा दिता। मैनू पैदा करने वाले रब दी कसम है, उस रब दी कसम है जिदे हथ दे अंदर मैं मुहम्मद दी जान है, मैनू पैदा करने वाले जलीलुल कदर दी कसम है, मर्द बार जिहाद करन, मर्द बार तरह तरह दियां मुश्किलां कट्टन, तुसी सिर्फ अपनियां बच्चियां नू दीन ते ला दिओ। जिन्नियां नेकियां बार मर्द कमांदे ने उन्नियां नेकियां अल्लाह दी राह तुहानू अता कर देवेगी। लेकिन करना की है अपने बच्चों ते अपने घराने नू किस तरह दा बनाना है, इस्लामी दीनी घराना। अल्लाह अकबर अल्लाह। इस हदीस मुबारक तो पता चलिया बाहर जुलूस बाहर दे जलसे बाहर दे दुरूसुल कुरान एडे जरूरी नहीं जिड्डा जरूरी अपने घर दी तरबियत है, जितनी जरूरी अपने घर दी नेचर इस्लाम दे मुताबिक करना, जिन्ना जरूरी ए चीज है उन्नी जरूरी कोई चीज नहीं। इल्ला के जेड़ियां चीज़ां अल्लाह ताला ने फर्ज कर दित्तियां तरबियत अंदर ते जेड़ियां फर्ज कीतियां सारियां आ जान गियां। फरमाया मर्द बार जिहाद करे, भुख बर्दाश्त करे, धुप बर्दाश्त करे, सर्दी बर्दाश्त करे, गर्मी बर्दाश्त करे, ओदा बार दा जिहाद करना, ओदा तंगियां तकलीफां अंदरों निकल के जिहाद करना। ते तुहाडा सिर्फ पखियां थल्ले बह के ये गल कहना पुत्र नमाज पढ़ लै,
ہیں مشکل اندر غم نال سستی نال انہاں نو سارے نو اتار کے دین دے مطابق چلانا تواڈا تے تواڈے مرد کا دا کمپیریزن نہیں بنے گا بلکہ جنیاں نیکیاں انہوں ملیاں نے انہیاں نیکیاں ہی توانوں ملنی. اللہ اکبر. اللہ تعالیٰ نے خواتین دا اصول رکھیا, اللہ تعالیٰ نے مرد حضرات دا اصول رکھیا, یعنی کہ اللہ دی ذات کسے دی بھی نیکی مار دی نہیں, نیکی اندر کمی پیشی نہیں ہوئے گی. توجہ کرنا, حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی گل سنی عورت نے بڑی خوشی نال جناب اٹھ پیاں تے اپنی عورتاں نوں جا کے دسیا, اے میری بہنوں, اے میریو بیٹیوں, اے میریو ماں, تسی اپنیاں گھران دے اندر نفاذی اسلام کریا جے, اللہ دی ذات توانوں جناب اجرام دی انبار عطا کر دے گی. نبی پاک علیہ السلام نے جیڑا طریقہ دسیا, رحمت کائنات نے جیڑا طریقہ سمجھایا, ای طریقہ ہے. اللہ اکبر. اللہ ایک اور رب دا نام لما جنہ دا نام حضرت ام سلیم سب کو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ. نبی پاک علیہ السلام دی سنگابیاں نے کس طرح دیاں سنگابیاں, اللہ دے پیغمبر دیاں بڑی جلیل القدر سنگابیاں. پھر اللہ تعالی نے کس طرح دا صبر دیتا ہے, کس طرح دا تحمل دیتا ہے. اس طرح دا صبر کسی نو نہیں دیتا, اس طرح دا تحمل کسی نو نہیں دیتا. نبی پاک علیہ السلام دی سگا پیا, اللہ تعالیٰ نے انہاں نو بیٹا عطا کیتا, بیٹا بیمار ہو گیا ہے. انہاں دے خاوند کسی جنگ دی غرض دے نال جناب باہر چلے گئے نے, جدوں جنگ ختم ہو گئی تے واپس آ گئے. انہاں دے واپس آن تو پہلا انہاں دا جڑا بچہ بیمار سی, انہاں دے آن تو پہلا رضائے الہی نال وفات پا گیا ہے. اللہ تعالیٰ نے امانت واپس لے لینا, اللہ تعالیٰ نے واپس لے لیا. بی بی جنابی دا تحمل تینگی دا صبر چیک کرے آجے, جیتوں دن گزار کے ایدہ خامند آیا نا, حضرت ام سلیم نے مکھیا انہاں دا خامند جنگ لڑ کے آ رہے نے, فتح یا بن کے آ رہے نے. انہاں نے غم دے اثار نہیں وکھا لے, انہاں نے اس طرح دے وین نہیں پائے, انہاں نے اس طرح دے تکیے کلام نہیں پڑھنے شروع کر دیتے, انہاں نے اس طرح دا واویلا نہیں کرنا شروع کر دیتا. انہاں نے پہلے طرح اپنے شوگر دا استقبال کیتا, انہاں دا استقبال کیتا, انہاں نو ویلکم آ گیا. انہاں نے انہاں دے شوگر نے پوچھیا, ام سلیم دسنا میرے بیٹے دا کی حال ہے. ام سلیم نے فرمایا, پہلی نالو سکون دی نیند سوندا پہ آئے. بڑا سونا جواب دیتا, پہلی نالو بڑے سکون اندر سوندا پہ آئے. انہاں دے باپ نو حوصلہ آ گیا, انہاں نے کھانا لے آندا, کھانا کھا لیا. ایک دن گزر گیا ہے, سارا دن لنگ گیا ہے. انہاں نے کھانا کھا لیا تے بہ گئے. ادھروں شام دا ویلا ہویا ہے, ادھروں حضرت ام سلیم اپنے خامند دے کوڑا آ گئیاں نے. او غم گزارن دا بھی ول سکھنا جے تے ام سلیم کولوں سکھو, مشکلاں برداشت کرن دا بھی ول سکھنا ہے, طریقہ سکھنا ہے تے نبی پاک دی سگاپیات کولوں سکھیا جائے گا. نبی پاک دی سگاپیاں نے آکھیا, اے اللہ دے بندے, کسی نو بندہ کوئی امانت دے دے وے, او دے کول بندہ امانت لے لے, کیا اس بندے تے اعتراض بن دے کہ نہیں بن دا؟ انہاں دے خامد کہن لگے اعتراض تے نہیں بن دا, او دی امانت جدوں مردی لے لے. تے ام سلیم کہن لگیاں, اللہ والیا, اللہ نے جیرا سانو کچھ سال پہلا بیٹا امانت تے توڑ تے عطا کیتا سی, اللہ نے او بیٹا واپس بلا لے آئے, اللہ نے امانت واپسی لے لئیے. حضرت جناب حضرت ام
ام سلیم دے خامد نون دکھ ہویا لیکن صبر آ گیا کیونکہ بیوی نے صبر نل دسے آئے بیوی نے آپ واویلا نہیں کیتا جیدی بڑا کر کے بندہ ڈپریشن اندر چلا جاوے جیدی بڑا کر کے بندہ بہتی مصیبت اندر چلا جاوے جیدی بڑا کر کے بندہ بہتی ٹینشن تے پریشانی اندر چلا جاوے حضرت ام سلیم نے بڑے صبر نل دسے آؤ ہی بھی عورتاں سن اسلام دیاں ہی بھی عورتاں سن جنہاں نو اصل اسلام دے معنی دا بتاؤ جنہاں نے اسلام دا معنی سمجھیا انہاں نو سمجھ گئے تے اپنی زندگی نو بھی اپنایا ای سن اسلام والیاں ای سن اللہ دے قرآن والیاں اللہ اکبر اللہ سبق سکھنا جے ام سلیم کولوں سکھ لوانا نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ طیبہ طاہرہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا حضرت ماں عائشہ دے کول ایک لونڈی گھویا کر دی انہاں دی خادمہ گویا کر دی انہاں دی لونڈی گویا کر دی خدمتاں کر دی ایک دن حضرت ماں عائشہ دے سر مبارک تے کنگھی کر رہیاں نے کنگھی کر دیاں بڑا قابل غور واقعہ دسن لگا وا سماعت کرے آجے انہاں نے جناب کنگھی پھیر دیاں اچھی آواز نال آکھیا میں اللہ کولوں بنا چاہنیاں اس سرخ ہار والے دن تو اللہ دی بنا جانیاں اس سرخ ہار والے دن تو اللہ دی توبہ جانیاں حضرت عائشہ نے پوچھیا ہے خادمہ کی مراد اس لفظاں تو سرخ ہار والا دن کیڑا دن کیندی گل کر دیاں پیاں جے حضرت عائشہ حضرت امی عائشہ دی جناب انہاں دی لونڈی نے سارا واقعہ دسنا شروع کر دیتا حضرت عائشہ فرماندیاں نے میرے سامنے میری خادمہ بہ گئی ہے میں یہ دی گفتگو سنن لگ پئیا انہیں کہنا شروع کر دیتا کہندی کی ہے ہڈی اسلام دا نام و نشان دنیا تے کوئی نہیں سی ہر طرف جگال سی تے ہر طرف لوگ جاگل بنے گوئے جانے میں ایک گھر دی اندر نوکری کریا کر دی ایک گھر دی اندر نکرانی دے طور تے غسیت دے طور تے نوکری کریا کر دی صفائیاں کر دی انہاں نے جناب اس گھر دا بادشاہ ہوندا اس گھر والا اپنی وقت دا بڑا بڑا بادشاہ تے ایدی ایک بیٹی ہے جدا نام ملکہ ہے ایک دن انجدہ آیا ایدی بیٹی نے منو آکھیا اے خادمہ میرا سونی دا سرخ ہار پہ آئے سرخ ہار پر لیں تے میں تیرے کول واپس لے لوانگی میں غسل کرنا واسطے جا رہی ہوں جدوں جناب غسل کر کے آ جاوانگی تے غار واپس لے لوانگی انہاں نے جناب حضرت عائشہ دی لونڈی فرماندیاں نے عورت دسی پئی ہے کہ غار انہاں نے چار پائی تے رکھ دیتا ادھروں غار رکھے آئے ادھروں جناب غسل خانے دے اندر تشریف لے گئیاں نے اسی دوران ایک چیل آئیے انہیں ہار نو منہ پایا ہے ہار پھڑیا تے اڑ گئی چیل آسمان دے اندر انہوں کون پھڑے چیل نو تے کس طرح غار پکڑیا جائے ناؤ انہاں دی ملکہ جناب بادشاہ دی لڑکی بادشاہ دی بیٹی غسل کر دی پئیے جناب خادمہ کہنے لگی میں بڑی پریشان ہو گئی ان کس طرح انہوں غار لب کے دوانگی ایک چیل آئیے تے انہیں غار پھڑے تے آسمانہ وال چلی گئی ہے اللہ اکبر اللہ یہ گل مد نظر رکھ لینا یہ عورت اسلام والی نہیں سی یہ عورت کلمہ گو نہیں سی بلکہ جاہلان دی اندروں جاغل عورت سی انہاں دی اندروں کسی نو اسلام دے مانے دا پتہ ہی نہیں سی
اے پتا سی کوئی رب ضرور ہے جڑا سانو پیدا کرن والا ہے، جڑا سانو رزق دین والا ہے۔ اے جناب بادشاہ دی بیٹی ملکہ باغر آئی، انہیں ویکھیا میرا ہار نظری نہیں پیا آندا، انہیں پوچھیا میرا ہار کتھے گیا ہے؟ اے جناب کہن لگی مینوں نہیں پتا، ایک چیل آئی ہے تے پکڑ کے اڑ گئی ہے۔ دی بیٹی ملکہ کہن لگی جھوٹ نہ بولنا، اگر چوری کر لے تے سچیندہ سے دے، کسی طرح دی ڈرامے بازی کرنی پئیے، بڑا ایک چیل آئے تے صرف میرا ہی غار لے کے جائے تیاں سمانا والا اڑ جائے، کوئی نہیں سکتا۔ انہیں بڑے ترلے لیتے بڑیاں قسمہ کھا دیاں، مینوں رب کعبہ دی قسم ہے، مینوں ہار دا پتہ ہی نہیں، بلکہ چیل آئیے تے اڑ کے لے گئی ہے، میں کسی انہوں لکایا ہی نہیں، میں انہوں چوری نہیں کیتا۔ انہیں گل نہیں سنی، رولا پانا شروع کر دیتا، میرا بڑا قیمتی ہار سی تو چوری کر لے اپنی من دی نہیں پہندی۔ اللہ اکبر، اللہ اپنی جناب من دسیا، ایک خادمہ نے لونڈی نے میرا ہار چوری کر لیا، ان ہار تی طرف ہی نہیں کر دی، انہاں نے گل کر دیا انہاں دے باپ تک گل پہنچ گئی۔ وہ آیا تے آگے کہن لگا اے خادمہ غار واپس دے دے میری بیٹی داؤ۔ کہن لگی بادشاہ مینوں کسے غار دا پتہ ہی نہیں، نہ میرے سامان اندر موجود ہے، بلکہ جناب بے شک تسی تلاشی لے لاؤنا۔ اس بادشاہ نے تلاشی لئی، ایک سامان دی تلاشی لئی ہے لیکن غار نہیں ملیا۔ کر دیاں بادشاہ نے تین دنوں دا ٹائم دیتا، اے خادمہ 3 دنوں تک غار واپس لٹا دے، لیکن جو پھر میں کہاں تینوں مننا پینا ہے، تیرے واسطے بڑا بڑا انجام ہوئے گا۔ اے جناب گل سنیے تے جناب خادمہ پریشان ہو گئی، پتہ نہیں 3 دنوں بعد کی کرنگے۔ ایدہ دل اللہ والا راغب ہونا شروع ہو گیا، انہیں اللہ کے دعاواں کرنیاں شروع کر دی دیاں۔ اج دیاں ماؤں بہنوں ہی عورت وال بھی ویکھے آجے، اس عورت دے ایمان وال بھی ویکھے آجے، اس عورت دے دین وال بھی ویکھے آجے۔ ایکیں دیئے منوں نہیں پتا اللہ کون تے کتے رہن والا ہے، منوں نہیں پتا اللہ دی صفات کی ہے، منوں نہیں پتا اللہ دیاں صفتاں کی نے، منوں نہیں پتا اللہ دیاں شاناں کی نے، لیکن اے ضرور پتا ہے کوئی رب موجود ہے جڑا دنیا نو چلان والا ہے، کوئی داتا ضرور ہے جڑا دنیا دا سرکٹ چلان والا ہے۔ اللہ اکبر، اللہ آسمانہ وال چیڑا اٹھا لیا، کہن لگی اللہ سونیا او چیل پیجن والا تو ہی ہے، اللہ تیرے حکم تو بغیر تے چڑی پڑی نہیں مار سکتی۔ اللہ پھر ایڈی وڈی چیل آئی تے غار لے کے چلی گئی ہے، اللہ اس چیل نو واپس بولا دے، مینوں میرا غار واپس دے دے۔ دعاواں کر دی پئیے، 3 دنوں بعد تلاشی لئی گئی، غار نہیں ملیا۔ بادشاہ نے چودھری نے اعلان کر دیتا، کل دوپہر نو ساڈے جناب علاقے دے مین چوک دے اندر اس خادمہ دی برگنا تلاشی لئی جائے گی، ایدہ لباس اتار کے تلاشی لئی جائے گی، سارا معاشرہ ایدہ جسم دیکھیں گا۔ اعلان ہو گیا، منادی پکار دیتی گئی ہے، فلاں دن فلاں وجہ بادشاہ اپنی خادمہ دی چوک اندر چرستی اندر برگنا تلاشی لوے گا۔ گنڈے سن دے پہنے، مشٹنڈے سن دے پہنے، لونڈے بعد نوجوان کٹھے ہو گئے نے۔ اگلا دن چڑھیا تو پہر دا وقت ہویا تے سارے لونڈے بعد کٹھے ہو گئے نے، اپنی آنکھاں دے چسکیاں دے پکھے نوجوان کٹھے ہو گئے نے، اپنا ایمان ویچن والے نوجوان کٹھے ہو گئے نے۔ انہیں جناب مجمع لگیا گویا ہے، بادشاہ دے گھر والے بھی آ گئے نے، بادشاہ نے خادمہ نو بلان دا حکم بھی دے دیتا، تے خادمہ نے اللہ وال نظرہ کیتیاں، آسمان وال چیڑا کیتا تے کہن لگیاں اللہ سونیا میری دعا قبول کر لے، اللہ تینوں پتا ہے میں چوری نہیں کیتی، اللہ کر آج تو میری عزت دا اللہ دی ذات دی
قسم ہے اللہ اگر تو اج میری عزت تے شرم تے برم دا گیا رکھیا اللہ جتھے تیرا دین ملے گا اللہ منو ذلیل ہو کے بھی دین نو اپنانا پیا تے میں دین ضرور اپناواں گی اللہ اج دے دن میری عزت دی حفاظت کر لے اللہ اج دے دن میری شرم تے برم دی حفاظت کر لے اللہ اج دے دن میرے پردے دی حفاظت کر لے اللہ ساری دنیا چھان کے بھی دین لبنا پیانا میں ضرور تیرا دین لباں گی میں ضرور تیرے دین تے پیروکار بن جاواں گی انہیں اللہ وال نظر کر لیاں آسمان وال گات اٹھا لے تے گلاں کر دی پئیے اسی دوران صورت نو لے آندا گیا ایدا لباس اتارن لگے نے اسی دوران آسمان تو گو چیل واپس آئیے تے انہوں تیار سٹ دکھتا ہے لوگاں نے ویکھیا سرخار واپس آ گیا ہے بادشاہ دی بیٹی نے ویکھیا تے دور لگا دیتی گار نو پکڑ لے آؤ کہنے لگی بابا سرخار واپس آ گیا ہے اس ساڑی غلطی سی ای عورت بے قصور چیل آئی تے غار لے کے واپس چلی گئی ہے بابا غار پھر چیل نے واپس کر دیتا ہے ایک گال سنی تے چودری کہن لگیا اے خادمہ منو معاف کر دے منو معاف کر دے منو معاف کر دے خادمہ کہن لگی میں تو انو معاف کر دیتا ہے لیکن میں تھے رہنا نہیں چاندی میں ایک رب نال یاریاں پائیاں نے جرا مشکل دے ویلے میرے کم آ گیا ہے میں ایک داتا نال یاریاں پائیاں نے جرا پریشانی دے ویلے میرے کم آ گیا ہے میں ایک غوث اعظم نال یاریاں پائیاں نے جرا مصیبتاں دے اندر میرے کم آ گیا ہے انہیں جناب اپنے کپڑے پیک کیتے سامان پیک کیتا چلی گئی جنگلاں والا اپنا روک کر دیتا ہے چل دیاں انہوں آواز آئیے ایک جگہ تو منادی پکارن والے نے منادی پکاریے اللہ اکبر اللہ اکبر کوئی اذان دین والا اذان بندہ پیا دیندا ہے اس عورت نے جسم دیا لگ دے ہی غوث رب دا دین جدی میں تلاش دیں اندر انہیں جناب آواتا پیچھا کیتا ایک صحابی جنگل دی اندر کلے نماز پڑھ دے پہنے کلیاں آذان دیتی کلیاں جماعت کیتی تے نماز پڑھ لئی نماز تو بعد عورت کہن لگی اے صحابی رسول میری ایک درخواست منو ناؤ میں تواڈی نبی دا کلمہ پڑھنا چاہنیاں منو اپنے نبی دے کول لے جاؤ ناؤ صحابی رسول انہوں لے آئے نے انہوں نے کلمہ پڑھیا اللہ دی ذات نے انہاں دا مان رکھیا تینے میرے رب دا مان رکھیا پھر اللہ نے انہاں دا ایسا مان رکھیا ہے ایک چودری مشرق دی خادمہ اٹھ کے خادمہ بنی ہے میرے پیغمبر دی زوجہ محترمہ دی بن گئی ہے اللہ اکبر اللہ دین دیاں برکتاؤ توکل اللہ دیاں برکتاؤ اللہ دے دین دیاں برکتاؤ اللہ دے دین دیاں برکتاؤ نبی پاک علیہ السلام دے اسلام دیاں برکتاؤ اللہ اکبر اللہ حضرت عائشہ نے گل سنی تے حضرت عائشہ دیاں کھاں تو گنجوں آڑے روندیاں پئیاں نے تے کہن لگیاں اے خادمہ تیرے توکل تو قربان جاواں کلمہ بھی نہیں پڑھیا تے پھر بھی اللہ دی ذات تے انہاں بھروسہ ہے کلمہ بھی نہیں پڑھیا اللہ دی ذات تے انہاں توکل ہے کیوں نہیں ساڈا اس طرح دا توکل بندا کیوں نہیں اسی اللہ دی ذات تے اس طرح دا توکل کر دے اللہ اکبر اللہ اللہ سونے نو بنایا کمال تے ساریاں نو پیار ونڈدا کو
دوہاں گج کے سبحان اللہ نبی پاک دی حدیث مبارکہ تن جوڑے اللہ سونے نو بڑھایا کمال تے ساریاں نو پیار ونڈدا پاویں فارسی تے پاویں بلال ساریاں نو پیار ونڈدا صدیق تے فاروق جتھے دل غار بیٹھے نے صدیق فاروق جتھے دل غار بیٹھے نے سغیب تے خبیب جتھے جانوار بیٹھے نے صدیق تے فاروق جتھے دل غار بیٹھے نے سغیب تے خبیب جتھے جانوار بیٹھے نے دیواں کیڑی کیڑی سونے دی مثال تے ساریاں نو پیار ونڈدا نبی پاک علیہ السلام دی شان تے عظمت اللہ دے پیغمبر دا مقام ہے نبی پاک علیہ السلام دی دعوت تبلیغ تے جملے کیوں نہ سناوا نبی پاک نے کس طرح دعوت تبلیغ کی تھی اللہ دے پیغمبر نے کس طرح دعوت تبلیغ نو اجاگر کیتا اللہ اکبر اللہ او سونا آمینہ دا لال بڑا ساغ بے کمال کون رلے او دنال سونا آمینہ دا لال بڑا ساغ بے کمال کون ملے او دنال ہوتا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دنال حسن دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں ہوتا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دنال سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دنال جملہ سنانا ہے گج بج کے سبحان اللہ کہنی ہے اللہ کو اکبر اللہ فوز و فلا دیاں سونا ساتھ ساتھ صدائیں دے وے پتھر زمانہ مارے پھر بھی دعائیں دے وے فوز و فلا دیاں سونا ساتھ ساتھ صدائیں دے وے پتھر زمانہ مارے سوگن دعائیں دے وے او دی شان بلے بلے ہوندی شان بلے بلے ہوندے نال کون رلے کون ملے ہوندے نال سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے ہوندے نال کنڈے وچھاون ویری ہس کے بلاوے سونا دشمناں دیاں دھیاں نویں چادراں پواوے سونا کنڈے وچھاون ویری ہس کے بلاوے سونا دشمناں دیاں دھیاں نویں چادراں پواوے سونا او کریم المزاج کڑے دلہ اتے راج او کریم المزاج کڑے دلہ اتے راج کون ملے او دنال اللہ کل دعا ہے اللہ تعالیٰ میرے سمیت
سبنا نو عمل دی توفیق عطا فرمائے اس طرح دا سربراہ ساڑھے سربراہاں نو اللہ دی ذات بنا دے جس طرح دے سربراہاں دا ذکر اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بیان کیتا اللہ دی ذات اس آیت تے عمل دی توفیق عطا فرمائے قو انفسکم و اہلیکم نارا سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین